ایک دن میرے آقا مدینے دی گلی چ جا رہے او مائی وڈیری جی او جڑی گٹھڑی بنا کے سویر دی بیٹھی تے جڑا گزرے انہوں آکھے وے پتر اے میری گٹھڑی چکا دے بھی او مکے دیاں او جڑ تے جاہل قوماں جڑا گزرے مائی وال گھوری پا کے ویکھ کے گزر جائے کسے مائی دی گٹھڑی نہ چکائی شام ہو گئی تے مائی بیٹھی گٹھڑی نہ کو چکاوے مائی شام ویلے کوس رہی تے آکھے بیڑا غرق ہو جائے تو آڈا تو کہڑا معاشرہ شروع ہو گیا وے تمیز ہی بڑے چھوٹے دی کوئی نہیں وے میں نے سویر دی کسے گٹھڑی نہیں چکائی چانک مائی نے ویکھیا تے او سامنے گلی تے گلی دا موڑ ایک سونے جو مڑیا مائی دی نگاہ دے چہرے تے پئی تے مائی دے لبا چوں دھکے نہ نکلے کہندی وے سونیا میرے نبی دے کنا چ مائی دی آواز گئی نا تے میرے آقا ٹر دے مائی دے قریب آ کے کہندے نے جی اما جی جی اچھا اے اونے جی کہنا جڑا اما نو گھر جی کہندا ہے جی پھر بولے جی اے اما نو جی کہندا رواج مک گیا ہے نا ابو نو تے کوئی ڈر نال کہہ ہی لیندا ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے میں یہ نہیں کہندا کہ بالاں دی ماں نو جی نہیں کہنا پر اپنی ماں نو بھی جی کہنا ہے میں بالکل لڑائی کران نہیں آیا بالاں دی ماں نو بھی جی کہنا پر اپنی امی نو بھی جی کہنا ہے اچھا بولے او جڑا اپنی امی نو جی کہہ کے بلاندا ہے یا اللہ جڑا نہیں بھی بلاندا اچھا بولے تے اج تو بعد امی نو جی کہہ کے بلاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اونی دیر نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میرے آقا قریب آکے تے فرما دے جی اماں جی مائی تے واری واری تے صدقے ہو جاوے فرمایا جی اماں جی مٹھیاں بولیاں والا نبی مائی کہنے لگے جی گٹھڑی چکایو بڑا معروف واقعہ پر میرے کو سنو اے گٹھڑی چکایو میرے نبی نے گٹھڑی پکڑ کے نا تے مائی دے سر تے نا نہیں اپنے سر تے رکھ کے نا تے حضور فرما دے اماں جی کتھے جانا ہے تے مائی کہنے لگی نہیں تسی میں نے چکا دیو جی میں چلی جاواں گی بس میں نے چکا دیو ہنس کے میرے نبی نے فرمایا اماں جی ایسا کدے رات نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے ہونے ہاں حضرت پیر سواگ نقشبندی رحمت اللہ علیہ دن لیٹے ہوئے تے کولو ہندوان دے سنیاسی گزرے او سنیاسی نا ایک پیر دی ٹھوکر مار کے کہندا بابا اسی راہ بھول گئے سانو ذرا راہ وکھائیں آپ نے فرمایا کتھے جانا ہے کہنے لگے 1 کروڑ جانا ہے اے جنگ وال جاؤ نا لئیے اوتھے کروڑ کہنے لگے کروڑ جانا ہے بابا جی ہاس کے فرما دے کروڑ جانا کہ توڑ چھڑاواں وہ کہنے لگے بڑا چنگا بابا جی توڑ ہی چھاڑو آپ نے فرمایا اکھیاں بند کرو انہوں نے آکھیا بڑا جی بابا اکھیاں بند کر کے راہ وکھاندا ہے آپ نے فرمایا اکھیاں بند کرو نہ اکھیاں بند کیتیاں بابے نے الا اللہ دی ضرب لگا کے فرمایا اکھ کھولو انہاں اکھ کھولی تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے وہ کہندے نے بساں ایتھے تے نہیں سی جانا فرمایا تساں کروڑ جانا سی میں تانوں توڑ ہی چھڈ آیا ہاں او دے تے غلام توڑ چھڑ کے اوندے نے گٹھڑی سر تے رکھ کے فرمایا اما جی اساں کدے راہ وچ نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے اونے آ تے کتھے جانا ہے مائی کہنے لگی اے مکے دے نال ہی میرا پیکیاں دا گاؤں تے اوتھے جانا ہے ہن حضور اگے تے مائی میرے نبی دے پیچھے جا رہی تے نالے مائی ٹورے تے نالے تیرے میرے نبی دی ٹور ویکھی جاوے کیڑا رنگ دے ما تیرا سندا والیو قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے مائی صدقے تے واری واری ہو جائے میرے نبی مٹھی جی چال ایسی چال جتھے ماہی پب رکھدا اوتھے اگدا سرو دا بوٹا میرا نبی مٹھیاں چالاں والا ٹرے نا میرے نبی تے مائی پیچھے ٹور ویکھ دی جاوے راہ وچ اچانک میرے نبی پوچھیا اما جی کتھے چلے ہو تے مائی نے تے انج جویں کدے کسے پوچھے ہی نہیں حضور پوچھا تے مائی تے ہو گئی شروع کئی وڈیرے بندے تساں ویکھے ہون گے جنہاں نوں سارا دن کوئی حال ہی نہیں پوچھدا جے کوئی پوچھ ہی لوے نا تے او وڈیرے بندے پتہ کردے نے گل لمبی کر لیندے نے کہ چلو تھوڑی دیر سانوں کوئی میٹنگ مل گئی کوئی تھوڑی جی بیٹھک مل گئی کوئی حال چال میرے نبی پوچھیا بس اما جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع جویں مائی نوں کدے کسے پوچھیا ہی نہیں ہائے ہائے تیری رحمت صدقے ایک دن نا میرے نبی مدینے دے وچ بیٹھے مسجد نبی بڑی اہم میٹنگ ہو رہی بڑے بڑے علماء صحابہ بیٹھے بڑے بڑے ملکاں دے سفیر آ کے بیٹھے بڑے بڑے سفیر آ کے بیٹھے بڑی اہم میٹنگ ہو رہی تے مدینے دے ایک پاگل مائی جدا دماغی توازن بگڑ گیا او مسجد نبی دے دروازے وچ کھلو کے نا تے حضور نوں اشارے پہ کرے
حضور اٹھ کے ٹور پہ مائی دے قریب گئے نا تو مائی حضور دا ہاتھ پکڑ لیا, پکڑ کے کہنے لگی ذرا میری گل سنو. نبی پاک نال ٹور پہ, ہن سارے مدینے والے حضور دے نال نال ٹری جا رہے, مائی اگے اگے حضور پیچھے پیچھے, مائی ہاتھ نہ چھوڑے تے حضور چھڑا دے بھی نہیں, مائی گلاں کر دی جا رہی مدینے دی گلیاں پھر دی جا رہی, سارا دن حضور نو لے کے پھر دی رہی, حضور بھی پھر دے رہے. شام ہو گئی, اندھیرا چھا گیا, مائی تھک گئی, گلاں مک گئیاں, نیند آ گئی, مائی حضور دا ہاتھ آپ ہی چھوڑ کے تے ٹر پئی. نبی پاک مسکرا کے ویکھ کے فرماندے نے اما جی کل بھی گل سنانی ہوئے نا تے جیڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا. جنہ دیاں کوئی نہ سنے انہاں دیاں میرا ہی نبی سندا ہے نا. فرمایا اما جی جتھے بلاؤ گے میں آ جاواں گا, اور جنہ دیاں کوئی نہ سنے میرا ہی نبی سندا ہے نا. نوجوانوں قولیں دے والی جدو رمضان شریف ہوندا ہے, حدیث پاک جاندا صحابہ فرماندے نے رمضان شریف وچ نبی پاک انج سخاوت کردے نے, انج سخاوت کردے نے, انج سخاوت کردے نے کہ تیز آندھی تے طوفان بھی میرے نبی دی سخاوت دا مقابلہ نہیں کر سکدا. عام دناں دے اندر میرے نبی دی سخاوت دا حال ہے کہ نبی پر پاک انج سخاوت فرما دے نے کہ حدیث پاک چ آندا ہے کہ میں موسلادھار بارش وسدی ہے, انج میرے نبی سخاوت کر دینے کہ میں موسلادھار بارش, پنجابی چ کہاں جی میں چڑی لگ جاندی ہے. تے بزرگ کہندے نے جدوں چڑی لگ جائے کئی دن لگاتار بارش ہوندی ہے, کچے مکان وچوں پیندے نے, چھتاں وچوں جاندیاں نے, مکان دیاں چھتاں وچ پانی ٹپکدا ہے. اینی بارش ہوندی ہے جدوں جھڑی لگ جاوے جدوں موسلادھار بارش وسدی ہے, او اپنا تے بیگانہ نہیں ویکھدی, اچا تے نیواں نہیں ویکھدی, او گورا تے کالا نہیں ویکھدی, او گندا تے پاک نہیں ویکھدی. بارش ہر جگہ وسدی ہے, میرے نبی بھی انج سخاوت کر دینے اپنا بیگانہ ویکھدے ہی نہیں کہ میں موسلادھار بارش وسدی ہے. یہ تے عام دناں چ سخاوت ہے, پر جدوں روزے دا مہینہ آوندا ہے میرے نبی انج سخاوت کر دینے کہ طوفان بھی نبی دا مقابلہ نہیں کر سکدے. میرے نبی دے کرم دے دروازے کھل جاندے نے, کرم دے دروازے کھل جاندے نے. او نبی جیڑا ایڈا سخی ہے, جیڑا ایڈا سخی ہے, ایک یہودی میرے نبی دا مہمان بن کے آیا کہ گھر وچ کھانا واسطے کچھ نہیں. نبی پاک نے اپنے صحابی حضرت ابو رافع نو فرمایا او یہودی دی دکان تے چلا جا, تھوڑا جیا جاؤں یا آٹا ادھارا لے کے آؤ. او یہودی کہنے لگا نا میں ادھار نہیں دینا, اپنی زیرہ گروی رکھو. میرے نبی نے اپنی زیرہ گروی رکھ کے جاؤں منگا کے آٹا منگوایا, او دی روٹی پکا کے یہودی پرونے نو کھلا دیتی. نوجوانوں او نبی جڑا یہودیاں نو بھی خالی نہ جان دے وے, او نبی جڑا ایڈا سخی ہے. کملی والے دی بارگاہ چ ایک یہودی آیا تے کہن لگا محمد آ جڑا دو پہاڑاں دے درمیان جنیاں بکریاں نے یہ ساریاں مینوں دے دے. میرے نبی نے ساریاں بکریاں دے دیتیاں. او بکریاں دی جنہ دی وادی بھری ہوئی کم از کم 10,000 بکریاں نے, تے میرے نبی نے ایکو بار کہنے تے منگن تے دے دیتیاں. نوجوانوں اے ہی نہیں, او نبی جی دی سخاوت اے حال. صفوان بن امیہ کلمہ پڑھ کے میرے نبی کل 3 بار آئے, ہر بار میرے نبی نے 100 اونٹ عطا کیتے. او نبی جی دی سخاوت اے حال, 10,000 بکریاں کسے نو دیتیاں. او نالے کلمہ پڑھتا جاوے, نالے آکھے لوگوں جاؤ جا کے محمد کلمہ پڑھ لو. محمد اینا دیندا جے, اینا دیندا جے, غریبی دا خوف ہی مکا دیندا جے. او نبی جڑا ایڈا سخی ہے, ایڈا سخی ہے. نوجوانوں میں کتاباں جی پڑھیا دنیا جا بڑا بڑا سخی ہے جدا نا حاتم تائی ہے. اس حاتم تائی نو ملن واسطے بڑے بڑے وزیر بیٹھے, بڑے بڑے امیر بیٹھے. اچانک ایک منگتا آیا, حاتم تائی نے منگتے نو سارے وزیران تو اچھا کر کے بٹھایا, اچھا کر کے بٹھایا. اے لوگاں آکھیا اے منگتے نو وزیران تو اچھا بٹھایا ہی, کہنے لگا میں نو ملن آئے نے, اے میری سخاوت چرچے سن کے آیا ہے. تسی بھی رمضان شریف عرض کرے آ جائیں,
او حاتم تائی کل منگتا آوے او اچھا کر کے بٹھا دے اسی بھی منگتے بن کے آئے ہیں سونے اپنے یار دیا سخاوتہ دا واسطہ ہی سانو بھی خالی نہ بیجی کملی بالیا تیریاں سخاوتہ دے بوئے کھل جانے سونے سانو بھی خالی نہ بیجی تے آری بلا لوگاں تے بڑی پیار دی گل لکھی اللہ فرماتا وَأَمَّا سَائِلَ فَلَا تَنْهَرْ اللہ نے فرمایا کملی والے آؤ دیکھو سوالی آ جائے چھڑکنا ماری جدو قیامت دینے آنا ہے میرے نبی سانو لے کے رب کھل جانا ہے تے عرض کرنی ہے یا اللہ تو یا کیاسی کوئی آ جاوے تے خالی نہ جان دیں میں غلام لکے آیا ہوں میں تیری من درے ہوں تو میری من کے معاف کر دے